يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. اج دی روحانی محفل بسلسلہ استقبال رمضان المبارک دی اس محفل دا مقصد ہے کہ اسانو آن والے ماہ مبارک دے آداب دا پتہ لگ جائے تاکہ اساں کما حق ہو اس دیاں مبارک ساعتاں تو مستفید ہو سکیے. صاحب میرے بارے غلو آمیز الفاظ کلمات فرما رہے سن. میرا تعارف یہ نہیں ہے کہ مٹی تو پیدا ہو کے گندگی دا ایک ٹوکرا جنہیں واپس مڑ مٹی ٹر جانا ہے. انسان نو چیریا جاوے تو پخانہ نکلتا ہے یا خون نکلتا ہے اور یہ دونوں پلیت نے. یہ اس مولا کائنات دی مہربانی جے کرم چا فرماوے تو روڑی تے بھی پھل چا اگاوے تو دی مرضی. تو ایمان دی دولت جڑی ہے یہ صرف عطا ربی ہے. انسان دا نفس دا ہی تقاضا ہے سرکشی انانیت برائیاں. میں جو بھی اپنی انکساری کراں گا اس وچ تکبر ہونا ہے. اللہ تعالیٰ اس تو بھی محفوظ فرما. عزیزان گرامی پورا دین اسلام اس نفس نو صاف کر کے اللہ اور اس کے رسول دے تابع بناؤن واسطے آیا جہاں نفس کے خدا دا بھی دشمن ہے اور بندے دا بھی دشمن ہے. میری نفس تو مراد ساری اپنی ذات ہے. اساں خود اپنے آپ دے بھی دشمن اور اللہ رسول دے بھی دشمن. اللہ تبارک و تعالی نے انسان دے اندر ایک ایسا حصہ رکھا ہے وہ دل دے اندر کھبے پاسے موجود ہے. اس دا کام ہے کہ شیطانی وسوسیاں نو انہیں قبول کرنا ہے اور پھر شیطان دی انہیں پیروی کرنا ہے. حدیث قدسی دے اندر آندا ہے عاد نفسک فإنها أن تسقط لمعادات. بندیا اپنے نفس نو دشمن بنا لے. یہ ہوئی ہے جڑا اللہ فرماؤندا ہے میری مخالفت اور دشمنی دے اندر ہر ویلے قائم رہنا. اور دوسری حدیث پاک کے چاہتا ہے اعداء عدوک نفسک التی بین جنبیک. سب تو بڑا دشمن تیرا وہی وہ نفس ہے جیڑا تیرے دو پہلوؤں دے درمیان وچ پیا. اس حدیث نے نفس دی انسان دی ذات نال دشمنی دسی اور پہلی حدیث نے خدا دی ذات نال دشمنی دسی. ہوں اللہ رسول دا دوست وہی ہوئے گا اور اپنے آپ دا دوست بھی حقیقی مانے چوہی ہوئے گا جیڑا اس بے ایمان دا دشمن بن جائے گا. میری گل سمجھ رہے ہو کہ نہیں؟ جدو گل سمجھ آ جائے اس لیے تس آکھنا سبحان اللہ. اس تو پہلا نہیں آکھنا کیونکہ میں پھر سمجھا گا انہوں گل سمجھ آ گئی ہے. تسی نہیں آکھو گے تو پھر مینوں یہ شک رہنا ہے تو میں سمجھان دی مڑ کوشش کراں گا. تو ایک نقطہ بیلیو اگر بندے تے پلے پہ جائے نا علم بس کریو یار اکو الف تیرے درکار. خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والا گیا نا پڑھنے واسطے استاد کوٹ. استاد اور فرمایا پڑھ فریدا الف. آپ سرکار نو اسے تے حال پہ گیا لوٹ پوٹ ہو ہوش چاہے نا تے فرمان لگے الف ہکو ہم بس وے میاں الف ہم دل خس وے میاں. استاد جی بس مینو الف نہیں روڑ دیتا ہے. اس تو علاوہ ہوں دوسری شاید طلب ہی کو نہیں رہی. اگر بے دا سبق کی پڑھا پہلا الف تو فارغ ہو لوں. جڑا بندہ میرے ورگا منحوس ہوئے اس دے اوتے پاویں قرآن حدیث کی پئی بارش ہوئے انہیں کتنے فرق پانا. خوش نصیب بندہ ہوئے وہ سیانے فرماؤندے نے
بارش تے ساری دھرتی تے برابر پیندی ہے نا، پر کسی جگہ تے دھب اگدی ہے، گھاس بھوس اگتا ہے، کسی جگہ تے گلاب دے پھل اگتے تو دھرتی تے پائی آپ اپنی دعا کر اللہ ایسی زمین بنا دے ساڈے دل نو جڑا نبی پاک دی یاد دے بیج نو قبول کر لے، آکھو چا آمین۔ تو جناب والا اسلامی عبادات اسلامی احکام سارا دا مقصد نچوڑ ایک ہی گل ہے کہ اسے نفس اپنے نو صاف کر لے ہر پیڑی صفت تو، ایدی ہر صفت بری ہے، ایدی پیڑی صفت کڈ کے تے اینو اپنے مولا والیاں صفتاں وچ رنگ دے، جنوں وحدہ لا شریک آکھیا صبغت اللہ، اللہ دی رنگنی رب دا رنگ، اور رب دا رنگ کی ہے؟ رب دا رنگ ہے رب دیاں صفتاں۔ مثلا اللہ حوصلے والی ذات ہے، کی ذات ہے؟ حلیم ذات ہے، اللہ نے اپنی صفت بیان فرمائی، لیکن ساڈے نفس کی صفت کی ہے؟ اساں نے آئے نے میرے اگے بولیا کہ انہوں نے میں سنگی نہ پاڑ دے، میں دی وکھی پاڑ کے رکھ دے، بولیا کیویں میرے تے؟ ہن اے صفت جلد بازی والی کڈ کے تے حوصلے والی صفت پا لینی، اے ہوئی رب دا رنگ ہے۔ میری گل سمجھ رہے ہو کہ نہیں سمجھ رہے؟ رب دی صفت قدیر ذات، طاقت والی ذات، علم والی ذات ہون دے باوجود رب سونے نو کوئی گالاں کڈدا ہے، کوئی مندا بولدا ہے، کوئی شرک کردا ہے، کوئی کچھ کردا ہے، او ذات الٹا اس دا بدلہ کیویں پیا دیندا ہے دنیا دے اندر؟ انہاں دی ہر ضرورت پوری پیا کردا ہے۔ ایمان نال دسو ایویں ہے کہ نہیں؟ مومن دا کام ایویں کہ ہن برائی دا بدلہ برائی نہ دے، بدی کا بدلہ بدی نہ دے، مولا دی طریقے سنت تے چلدے ہویا برائی دا بدلہ اچھائی نال دے، یہ رب سونے دا رنگ ہے۔ اسی طرح وحدہ لا شریک مولا جواد ہے، رب آنتا ہے، رب دے پاک محبوب فرماؤندے نے رب دے دوویں ہاتھ سجے نے اور کھلے ہی رہندے نے، تے مومن دے نفس اے نفس جڑا ساڈا اے چاہندا بخل، کنجوسی، شوم، کنجوس، مکھی چوس۔ ہن مومن دا اے کام ہے کنجوس مکھی چوس نہ بنے بلکہ سونے وانگو کریم بنے۔ اور یاد رکھنا یہ ساری صفتاں مولا کائنات دیاں بے مثال نے، اور مومن المومن مرآت المومن، کملی والے فرماؤندے نے مومن مومن دا شیشہ ہے، مومن مومن دا پہلے مومن تو مراد انسان مومن، دوسرے مومن تو مراد رب مومن، کیونکہ اللہ دے ناماں دے وچوں ایک نام ہے، اللہ دے اسماں وچوں ایک اسم ہے مومن۔ اساں مومن اس معنی وچ کہ اساں ایمان لیا کے تے امن وچ آ جاواں گے، اور رب سونا مومن اس معنی وچ کہ ایمان والے نو امن عطا فرماوندا ہے۔ اللہ سونے دے نام تساں مساجد وچ لکھے ویکھو، المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ ہاں کئی صفتاں رب سونے دیاں توجہ رکھنا ایسیاں نے جیڑیاں انسان دی شان دے لائق نہیں، انسان اگر انہاں صفتاں وچ آون لگے تے پھر او الٹا شیطان بن جاوے گا، وہ صرف خاصا رحمان دا ہی ہے۔ مثلا اللہ تکبر والا ہے، تکبر دا مطلب ہوندا ہے آپ نو وڈا سمجھنا، تے اے صفت اونوں ہی پھبدی ہے نا جے اتوں کوئی نہ ہوے، تو رب دی ذات ہے جے نال دا بھی کونی جے ود بھی کونی۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ اس واسطے متکبر نہیں بننا۔ کبریائی رب آندا ہے میری چادر جڑا میرے تو کھون دی کوشش کرے گا میں انہوں چیر کے رکھ دیاں گا۔ اس واسطے متکبرین دا جنہ گاٹا اتاں کیتا ہے نا انہاں دا رب ہمیشہ بیڑا ہی گرد کیتا ہے۔ اساں نہیں ویکھیا متکبر نو کامیاب ہوندا، پاویں 4 دن دنیا او دے نام تے نعرے مارے مگر اساں او دا سر ہمیشہ وڈیلا ہی ویکھیا ہے۔ خدا دی قسم کوئی جہازاں وچ سڑ کے مر جاندا ہے، کوئی کسے لحاظ نال کوئی کسے طریقے نال، جنہ بھی فرعون تیرے سامنے میں پانی وچ ڈوب کے غرق کر کے رب نے ماریا ہے۔ ہاں جی ابو جہل دنیا دا متکبر سی وڈا، مولا کائنات نے ایسی شان وکھائی حضور دے بالکل ادنا جے غلام جڑے سن حضور دے غلاماں دے اندر مولا سونے نے انہاں دے ہتھوں دا سر قلم کرایا ہے۔ اس واسطے تکبر دی صفت ہے۔
خدا ہونا یہ بھی وہی صفت ہے. یہ صفتاں تخلق والیاں نہیں، یہ متصف ہونے واسطے نہیں، یہ محض تعلق واسطے نے. جنہاں وچ رنگیچنے وہ صفتاں نے جہاں کملی والے دے اندر مولا نے رکھ چھڑیاں نے. بس مکدی گل چ مکاواں جیڑی صفت رب نے اپنے پاک محبوب وچ رکھی ہے، سمجھ لیا جی یہ ہوئی صفت ایسی ہے رب چاہتا ہے کہ مومن وچ صفت پیدا ہوئے. اور جہاں انہاں صفتاں تو باہر ہے وہ ڈنگر ہے. کوئی 4 لتاں والا ڈنگر ہے، کوئی میرے ورگا 2 لتاں والا ڈنگر. یاد رکھنا میری گل، ایمان وعدہ لا شریک دی قسم کر کے آنا، اصل بندہ صفتاں نال بندا ہے، شکل نال بندہ نہیں بنتا. شکلاں والیاں دے بارے اللہ قرآن وچ فرماوندا ہے جنہاں وہ صفتاں چھڈیاں نے نبی پاک سرکار والیاں، انہاں دے بارے اللہ فرماوندا ہے اولئک کالانعام بل هم اضل سبیلا. فرماوندا ہے وہ تے ڈنگراں وانگوں نے، بلکہ ڈنگراں نالوں بھی پیڑے نے. میں اگلے دن بیلیو کشمیر جا رہا سا، بس چ بیٹھے تے نال بھنگ دے جناب بہت سارے پودے لگے تے میں ویکھیا نال دیاں بوٹیاں نو مجھاں گاواں کھادا ہے، کسے دے پتے کوئی نہیں، کسے دے اوتے پرونگلیاں کوئی نہیں، کوئی ادھے کھادے کھڑے نے تے بھنگ ساری دی ساری اوویں کھڑی ہے. میں آکھیا یا مولا اینو کوئی ڈنگر بھی منہ نہیں ماردا. پھر ذہن وچ آیا کہ واہ سونے ربا جنوں ڈنگر منہ نہیں ماردا 4 لتاں والا اساں نہیں چھڈ دے. میں نہ جنہ مرضی بھوکا ڈنگر ہوے اون دے اگے بھنگ پا دیو، جے کھا جا تے میرا پھر لا دیو. نال ایک بیٹھا سی باؤ، وہ ڈنگر والی سفت رکھنے والا میرے ورگا بیلی، وہ کہنے لگا جی اے اس واسطے ڈنگر نہیں کھاندے، انہاں نوں پتہ جو کوئی نہیں اس گل دا بھئی اے جناب نشہ ہے تے اے سرور دیندا ہے. میں کیا صحیح تصدیق کیتی ہو، جیڑی میرے دل چ آئی سی وہ تیری منہ تے آ گئی. میں کیا چلیا تائیوں تے اساں جانوراں نالوں پیڑے ہاں. کیویں کہ جانوراں کول عقل کوئی نہیں، ساڈے کول ہے. تے عقل بنیا اکال تو. اکال آندے نے اس رسی نو جڑی جانور دے پیراں وچ مار دیندے نے تاکہ اس رسی نال او جانور کسے پاسے نسے بھجے نہ. وہ عقل تے رب بندے وچ رکھی اس واسطے تاکہ ہمیشہ اینو نقصان والیاں تھاواں تو روک کے رکھے. کہ میں کیا بیلی یار جانوراں کول عقل کوئی نہیں، ساڈے کول ہے. جانور اس بات نو نہیں سمجھدا کہ ایس بھنگ دے اندر عقل ختم ہوتی، اساں سمجھنے ہاں. وہ نہ سمجھ ہو کے بھی دور رہندا ہے تے اساں سمجھ والے ہو کے بھی مکالا ملی کرے. تے مڑ ٹھیک ہے نا، اساں جانوراں تو بدتر ہوئے. اسے واسطے اللہ دے ولی لوگ ہمیشہ اپنے آپ نو جانوراں تو پیڑا ہی سمجھتے رہتے ہیں. تے جیڑا بندہ آپ جانوراں تو پیڑا سمجھنا شروع کر دے نا، سمجھ لے وہ اپنے اس نفس نو سمجھ گیا ہوئے. تے جیڑا اینو ہے تے عیب سمجھ جاوے، اللہ فرماندے پاک محبوب فرماؤندے نے سمجھ لو اللہ سونے نے اس نال خیر دا ارادہ فرما لیا ہے. بس سمجھ لے رب اندر تے مہربان ہو گیا ہے جنوں ایس بے ایمان دا عیب سمجھ آ گیا. باقی صحیح گل جی یارا کہ ہر او عیب جیڑا دوسرے وچ ویکھے گا نا، اگر تھوڑی جی چاتی ماری ہے تے اپنے اندر اس تو چوکھا نظر آئے گا. لیکن حضور فرماؤندے نے اس نفس دی چال ہے، لوکاں دے اکھ دا اینو تیلا نظر آوندا ہے ککھ، مگر اپنی اکھ دا شتیر نہیں ویکھدا. یہ حدیث پاک ہے. سرکار فرماؤندے نے اے نفس بے ایمان جیڑا ہے، یہ بے ایمان میں ہی آکھیا، حضور نہیں آکھیا. نفس جیڑا ہے فرمایا ان دی چال ہے کہ اے لوکاں دے اکھ دا ککھ ویکھ لیندا ہے مگر اپنی اکھ دا شتیر نہیں ویکھدا. پانی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن آمد رمضان. ہوئے ہوئے تائیوں ہی یاد رکھنا. میں بہ جاؤ جی، خلل نہ پاؤ، سارے آرام نال بہ جاؤ. بالکل جناب، ہوں ادھر ادھر کسی نہیں آنا. آ جاؤ گے، آ جاؤ گے. لو جناب، ساڈا اسلام سارے دا سارا محض اسے واسطے آیا ہے تاکہ اس نفس دی دھلائی کر دے. کی کر دے؟
ਧੁਲਾਈ ਕਰ ਦੇਵੇ کیونکہ کپڑے جڑے نے انہاں نو دھوون واسطے دھوبی کول جاوے گا بلیچی لاوے گا صابن 7 قسماں تے لاوندے نے تے تاں جا کے کپڑیاں دے داغ دھبے اتردے نے مگر اس نفس دی صفائی جڑی ہے کسے دھوبی کول نہیں ہوندی یہ صرف اور صرف دھوون والا ہے تے کملی والا محبوب جنوں رب ایسی قربان جاواں اس واسطے اللہ وحدہ لا شریک فرماوندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماؤندا ہے میں احسان کیتا ایمان والیاں دے اوتے کہ انہاں دے اندر میں رسول معظم بھیجیا ہے جڑا میریاں آیاتاں تلاوت کردے نے اور انہاں مومناں نو ستھرا تے صاف کردے نے اللہ دیا بندیا غور فرمائے صفائی جدا رب سونا ذکر پیا فرماؤندا ہے اے صفائی نو کپڑیاں دی صفائی نہ سمجھی اے صفائی نو مکان دی صفائی نہ سمجھی اے صفائی نو جناب والا ہے گلیاں بازاراں دی صفائی نہ سمجھی وہ صفائی اوے جڑی صفائی کملی والے نے صدیق اکبر دی کیتی ہے اے او صفائی ہے جڑی مصطفیٰ نے حضرت عمر بن خطاب دی کیتی ہے اے او صفائی ہے جڑی حضرت بلال حبشی دی کیتی ہے اے او صفائی ہے جڑی حضرت اویس قرنی لجپال دی کیتی ہے قربان جاواں جڑا اونٹ چاردا ہوندا سی کپڑے میلے پاندا ہوندا سی میرے کملی والے حبیب فرماوندے نے ربا اشعث اغبر مدفوع بالابواب لا يؤبا به لو اقسم على الله لا بره حضور فرماوندے نے کئی ایسے بندے نے جنہاں دے والاں دے اندر گرد و غبار پیا ہوندا ہے والا دے اندر گرد و غبار پیا ہوندا ہے مدفون بالابواب جنہاں نوں لوکی دروازیاں تو دھکا مار چھڑدے نے اپنے نال بہنا انہاں دا گوارا نہیں کردے کوئی انہاں دی پرواہ نہیں رکھدا مگر کملی والے نے فرمایا انہاں وچ کئی بندے ایسے ہوندے نے جڑے رب اگے قسم کھا لین یا مولا اساں تیرے کولے کم ضرور کرنا ہے تے رب سونا انہاں دی قسم ضرور پوری کردا ہے سبحان اللہ سبحان اللہ معلوم ہویا ہے وہی صفائی ہے اور واقعی صحیح گل ہے گل سمجھنا لیڑے ہون البزادۃ من الایمان سادگی ایمان کا حصہ ہے لیڑے ہون میلے تے بلال دی کنڈ تے آئے ہون نا تے میرے نزدیک او لیڑے جڑے بلال دی کنڈ تے آئے نے جنت دیاں پوشاکاں نالوں افضل تے او لیڑے جڑے ہون تے صاف ستھرے میرے وانگوں تے پائے ہون جناب جی بڑے قیمتی ہزاراں روپے دے پر آئے ہون میرے وانگوں کسے کھوتے دی کنڈ تے انہاں لیڑیاں نالوں وہی لیڑے چنگے جڑے داتا دی دربار دے اوتے پے یار وجہ کی ہے گل سمجھنا وجہ یہ ہے کہ جویں دے کپڑے مرضی پاوے بندہ نہیں بندا بندہ بندا ہے تے صفتاں نال بندا ہے کھوتے دی کنڈ تے زری دی چادر پا دیو تے او بندہ بنے گا اصل بندیاں دا سانو پتہ نہیں رہا بھی بندہ آندے کینوں نے اساں سمجھنے آ بندہ اونوں آندے نے بڑی وڈی ساری گڈی ہوے کوٹھی ہوے بنگلہ ہوے بندے سجے کبے اودے ہون تے پھر او بندا ہے بندہ نہ ویکھے میں کدوں لینا پیا کتھے دینا وا پیا اونوں اساں بندہ سمجھنے آنا رب دی بارگاہ وچ اینوں بندہ نہیں سمجھیا جاندا مولا دی بارگاہ وچ اونوں بندہ سمجھیا جاندا ہے جڑا میاں شیر ربانی وانگو کلندر اقبال فرماوندا ہے ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندے خدا بل یا بندے زمانہ
یا بن قربان جاواں اللہ دیا بندیا غور فرما وحدہ لا شریک مولا نے سانو جو دین اسلام دتا ہے مال ساڈے اس نفس نو صاف ستھرا کرن واسطے دتا ہے اور اللہ بندیا ساری زندگی باتاں کیتیاں گزر جاوے مگر جے اندر دا ویڑا دل والا صاف نہیں ہویا نفس صاف نہیں ہویا کیتی کرتی کھوج پائی بیٹھا ہے تے جے اس نو صاف کر لے آئی اینو تکبر غرور تو بچا لے آئی اینو حرص تو بچا لے آئی اینو محبت دنیا تو بچا لے آئی اینو شہرت دے خیالات تو بچا لے آئی گمنامی پسند کر لے میں کملی والے سرکار فرماؤندے نے حدیث پاک رب فرماوندا ہے بندیا تو لک کے عمل کر میری خاطر میں تینوں لوکاں اگے ظاہر کر دیاں گا تائیں حضرت بابا بلے شاہ فرماوندا ٹر بلیا ٹر اوتھے چلیے جتھے سارے انے نہ کوئی ساڈی ذات پچھانے تے نہ کوئی سانو منے ایک تابی صحابی گئے قبر شریف دے اندر انہاں نو بعد کسے صحابی نے ویکھیا خواب دے اندر پوچھیا سونے دس رب سونے کی کیتا ہے مولا نے مہربانی کی ہے مگر ہلاک وہی ہو گئے نے جنہاں وال لوگ انگلاں چک چک کے اشارے کرتے سن لوگ آتے سن او بڑی شہ جانا او ویخ آخ او برباد ہو گئے نے تے جنہاں وال لوگ اشارے نہیں سن کرتے نا سمجھتے سن یار ساڈے ورگے کوئی فرق گل کو نہیں اصا بھی بندے ہی رب یہ بھی اوے دا ہی ہونا ہے یہ کون نہیں اندر کچھ ہے فرمایا وہی کامیاب ہو گئے کیوں اشارے اٹھے انگلاں اٹھیاں تے بندہ آکڑیا تے بنیا فرعون بڑی شے بن گیا دنیا میں ویکھن نہیں تے برباد کر بیٹھا آپ نے تے قربان جاواں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ ملک شام وال جا رہے ہیں آپ دی اس لیے بادشاہی سی بادشاہی سی فاروق اعظم دی حضرت عبد الرحمان بن عوف نال نے انہوں نے ترکی گھوڑا پیش کیتا آپ نو بیٹھن دی خاطر سوار کرن دی خاطر آپ اتنے سوار ترکی گھوڑا بڑا سوریا ہوں سی آپ اتنے بیٹھ کے چھت ٹرے تے تھلے اتر گئے فرمان لگے عبد الرحمان بن عوف یہ کوئی شیطان میرے تھلے رکھ دیتا ہی میرا دل جڑا ہے بدلن لگ پیا ہے مینو خیال بہرے بہرے آن لگ پے کوئی میں بڑی شے بن گیا وا تھلے اتر کے فرمایا میرے واسطے گڈے والی سواری لے آ وہ اندر مینو عاجزی پئی دسدی ہے قربان جاواں اللہ پڑھیوں پڑھا حافظ ہویوں تے نہ گیا ہے جابوں پردہ نفسی نہ مردہ ہو باج فقیرہ باج فقیرہ کسے نہیں ماریا زائے یارا ظالم چوری اندر
قربان جاواں اللہ دے بندیا غور فرما جنہاں لوکاں دنیا دی تقدیر بدلنی ہوندی ہے وہی لوگ ہوندے نے جڑے اپنے نفس دیاں بھڑیاں صفتاں کڈ لیندے نے چنگیاں صفتاں دے وچ بھر لیندے نے ہاں جی ادھر ویکھ ہلاکو بادشاہ دا نام سنیا ہونا بڑا ظالم بادشاہ ہلاکو او دا پوترا جنگل دے اندر شکار کرن گیا ہے بغداد دے نال بغداد دے نال شکار کرن واسطے پوترا او دا گیا کافر بادشاہ سی اگے ویکھیا ایک مسکین بابا لگا پھردا ہے انہیں ویکھ کے عادتوں پہچان لیا شکلوں پہچان لیا کیونکہ وہ سچے مسلمان سن انہاں نوں ویکھ کے نبی پاک یاد آ جاندے سن اساں تے سانوں تے کوئی ویکھے نہ کسے تے سانوں یاد نبی پاک یاد کرن دی بجائے تے سانوں آندے نے ساڈے نال دے بیلی نے کافر ویکھن سانوں تو آندے ساڈے نال دے بیلی نے کیڑی فرق والی گل ہے انہاں دا منہ بھی ساڈے ورگا کرتوت بھی ساڈے ورگے ہاں جی اسے واسطے اج کل جڑا مسلمان ہوے نا یاد رکھنا وہ تینوں مینوں ویکھ کے نہیں ہوتا تینوں مینوں ویکھ کے کسے کافر ہی ہونا ہے جڑے مسلمان ہوندے نے وہ صرف محض اسلام دی سچائی ویکھ کے مسلمان ہوندے نے ہاں میں تو آکھے نہ کسی دی تبلیغ نہ مسلمان ہوندے نے اس لیے بس ایک مولا دی مہربانی جس تے ہوے تے اسلام دی سچائی اور حقانیت ویکھے کیونکہ حق مذہب ہے سچ مذہب ہے توجہ رکھنا ذرا قربان جاواں جناب اس بزرگ نوں جدوں ویکھیا سمجھ گیا ہے مسلمان میں ارادہ ہویا اینوں مار دیواں پر بہانہ لبیا کہن لگا اے بڈڑیا میرے گھوڑے دی پوچھل تیری داڑھی نالوں چنگی ہے بابا سی وہ جن ویڑا صاف کیتا ہویا سی وہ تو سارے جگ نو آپ تو چنگا سمجھدا سی آپ ہی گندا سمجھدا سی سمجھی کھڑا سی اس بے ایمان نو نا ہن کتھوں چڑدا کہن لگا بیلیا تیرا گھوڑا تو اے دا مالک ہے گھوڑے دا تو مالک ہے گھوڑا تیرے تھلے یہ تابے دار ہے تیرا جدھر باغ موڑنا ہے لگا جاندا ہے پیا میرا بھی کوئی مالک ہے اونے مینو بھی واگ پائی ہے حکماں دی جے تے میں اون دے حکم دے مطابق گیا نہ مڑدا تے مڑ تے میرے داڑھی دے وال ہون گے چنگے تیرے گھوڑے دی پوچھل لالوں تے جے بیلیا میں سرکش رہا تے تیرا گھوڑا تیری مندا ہے پیا تے پھر این دی پوچھل میری داڑھی نالوں چنگی اور کی لفظ نے کوئی لفظ نے کوئی جواب ہے لیکن تینوں کی پتا اس جواب نے اس کافر بادشاہ تے دل دے کی چوٹ لا دیتی کہنے لگا بابا ہے تیری مہربانی تو اپنے نبی دا کلمہ نہیں پڑھاؤنا ہے ہائے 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 انہیں لفظ نکلے منہ یہ نیاز مندی دے لفظ نکلے حقیقت بھرے الفاظ نکلے نے جنہاں وچ بناوٹ کوئی نہیں جنہاں وچ فصاحت بلاغت نہیں سی سادے جے لفظ منہ وچوں نکلے نے بادشاہ کہنے لگا بیلیا مینوں مسلمان چا کر انہوں جو فقیر نے کلمہ نبی پاک دا پڑھایا ہے او دی اولاد دے وچوں مولا کائنات نے عالمگیر بادشاہ چا بنایا ہے وہ بھی مغل سارے وہ دی اولاد جی مغل بادشاہ جڑے گزرے نے نا یہ اسے بادشاہ دی اولاد نے عالمگیر وہ بادشاہ مڑ گزریا علامہ اقبال فرماؤندا ہے عرب دے اندر حضرت ابراہیم آن کے بت توڑے سن نا ایتھوں دا عالمگیر سی جڑا ابراہیم آنگو کام کردا رہیا بلکہ شیخ نور الحق محدث دہلوی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح وچ فرماندے نے شیخ عبدالحق محدث دہلوی دے بیٹے آپ فرماندے نے بادشاہاں دے وچوں مجدد گزریا ہے عالمگیر بادشاہ جدا کم سی بیلیا قرآن پاک دا نسخہ لکھدا ہوندا سی سال دے اندر ایک نسخہ قرآن دا لکھدا ہوندا سی ہتھاں نال اونوں لکھ کے ویچنا ویچ کے جڑا ہڈیاں ملنا پورا سال اون دے تے گزار دینا تے آپ دا استاد سی ملا جیون رحمت اللہ علیہ جنہاں نور الانوار کتاب لکھی ہے عالمگیر بادشاہ دا بادشاہ ایک جناب سی استاد تے شاگرد مڑ استاد آل ملا جیون جیسا تے شاگرد بھی قربان جاواں جدوں فوت ہون لگے نا عالمگیر استاد اور ملا جیون رحمت اللہ علیہ تے عالمگیر نو فرمایا پترا میرا جنازہ اس بندے کول کراویں جے کول تہجد دی نماز نہ سفرج قضا ہوئی ہوئے تے نہ کدی کارج قضا ہوئی ملا جیون رحمت اللہ علیہ دا انتقال ہو گیا استاد ہوراں دا بادشاہ سلامت نے اعلان کر دیتا کوئی ہے بندہ کوئی بھی اگاں نہ ہو کوئی اگاں نہ ہو اخیر
عالمگیر کان نال لگ کے نا استاد دے جنازے دے کہنے لگے استاد جی پردہ سی مولا تے میرے درمیان اج تو کھول دیتا ہے لے پھر میں آپ تیرا جنازہ پڑھاؤں دیکھے نا مڑ اج ممبر تے بہ کے سونے لفظاں نال ذکر بھی تے پیا ہوندا ہے نا تو مینوں عالمگیر چٹھی بھیجی میں روپیے بھیجے نے میں اینے مجمع دے اندر ایڈے اہتمام تے احتشام نال نام پہ لینا وجہ کی ہے جڑے غلام رسول اللہ دے یار اسی غلام اولاد گل تے صرف انہیں سرکار دی غلامی کیتی ہے اپنا جناب نفس نو مزکا مصفا کیتا ہے اج انہاں دے ذکر خیر ایسا کرنے آشا ہے کتاباں وچ عالم کرتے رہن گے جنہ چر رہندی دنیا ملا جیون رحمت اللہ علیہ دی نور الانوار کتاب جتھے جتھے پڑھیندی پوے گی عرب دے اندر تے پاویں ایتھے اوتھے اوتھے نال استاد دا ذکر ہوے گا نال پہلے صفحے دے شاگرد دا ذکر بھی ضرور ہونا ہے ایڈا بھاگا والا شاگرد قربان جاواں اللہ دے بندے توجہ فرما میں پیا کرنا مولا کائنات نے جڑا سانو اسلام دین دتا ہے شریعت دتی ہے اینو محض سانو اس واسطے دتا ہے تاکہ سانو ستھرا کر دے پاک کر دے بھڑیاں صفتاں کافراں والیاں کڈ دے شیطانی صفتاں کڈ دے رحمانی صفتاں دے رنگ وچ رنگ دے قربان جاواں اے ہوئی انسان توجہ فرما وہی انسان ہے مولا دی بارگاہ دے اندر جڑا مولا سونے دے رنگ وچ رنگیا جاوے تخلقو بے اخلاق اللہ مزہ نہیں آیا ذرا گونج پہ جائے سبحان اللہ میرے کملی والے حبیب فرماؤندے نے فرمایا رب سونے دے خلق دے وچ رنگے جاؤ فرمایا تخلقو بے اخلاق اللہ اپنے اندر رب والے اخلاق پیدا کرو رب والے اخلاق پیدا کرو تے رب والے اخلاق مت تو آکھے میں جہاز تے بہ کے تے ویکھ آواں گا کچھ سجے کھبے کتے دریا وچ چوبیاں مار کے کڈ آواں گا نا رب دے اخلاق نے اخلاق مصطفیٰ ہاں قربان جاواں اسے واسطے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ تو پوچھا گیا نبی پاک دے اخلاق کی حضور نے سرکار دے اخلاق کریمہ کی سن عائشہ نے فرمایا کان خلق القرآن فرمایا نبی پاک دے خلق قرآن سے بولو کی ہے قرآن اخلاق مصطفیٰ دا مجموعہ ہے تو تینوں پتہ ہے گل سمجھنا ذرا رب ہے بے مثال تے نظر آن والا نہیں یا اللہ ہن تو جوان ہے میرے رنگ چ رنگے جاؤ میریاں صفتاں چ رنگے جاؤ مولا ہن تینوں ویکھیے تے پتہ لگے نا مڑ تیریاں صفتاں دا وہ آندا میں اپنا محبوب جو بڑا کے بھیجیا ہے کیڑی صفت ہے جڑی نہیں رکھی میں دے المومن مرآت المومن کملی والے فرماؤندے نے مومن مومن دا شیشہ ہے یعنی رب دا شیشہ کملی والے بن کے آئے نے جڑا کملی والے دے رنگ وچ رنگیا جاوے گا وہ بھی رب دا شیشہ بن جاوے گا انہوں ویکھیا ہی مولا یاد آوے گا خدا دی قسم کر کے نا حضور فرماندے نے نارو ذکر اللہ فرمایا اللہ دے پیاریاں دی نشانی ہے جنہاں نوں ویندیاں رب یاد آ جاوے بندے ادھر ویکھ اور یاد رکھ اس نفس دیاں ساریاں شیطانی صفتاں اکو گل پیچھوں پیدا ہوندیاں نہیں دنیا دا پیار دنیا دی محبت سمجھ لے بندہ ابلیس بن گیا ہے اور جب دنیا دی محبت نکل جاوے آخرت قبر دی محبت آ جاوے اس نے رب والیاں صفتاں ہونیاں شروع ہو جاندیاں نے میں نقطے کٹ کر تین دسنا پیا بیج سٹنا میرا کام ہے اگاونا اس مالک دا کام ہے گل سمجھی ذرا اکھ مالی دا کم پانی دینا یار مالی دا کم اے پانی دینا تے پر پر مشکاں پاوے مالک دا کم اے پھل پھل لاونا لاوے یا نہ لاوے
لگ جاندے نے یار. وہ آندا میری بارگاہ وچ گل سمجھ منجی دا بی سٹ کے نا تے مڑ امید رکھ کے بہ جا اوندا کم ہے اگا دیندا ہے. کی خیال ہے تے جے منجی دا بی نہ سٹے میرے اٹا روڑے پے ہون وچ تے تو آکھے ہنے تیار ہوئی کہ ہنے آئی تے ہنے منجی وڈ کے جناب منڈی لے جاؤں گے تے مڑ بولی آئے منجی تے نہیں آونی نا. بی سٹ کے تے امید رکھ مولا دا کم ہے مڑ اس بی نو. قربان جاواں توجہ فرما میں روپیہ کرنا وحدہ لا شریک مولا نے اے جناب والا پورے قرآن حدیث کا نچوڑ دے دیتا ہے مدینے والے محبوب دی زبان تے. حضور نے فرمایا حب الدنیا راس کل خطیہ، فرمایا دنیا دا پیار سارے برائیاں دی جڑ، سارے برائیاں دی. ایمان نال دسیا جے یہ گل سچی ہے کہ جھوٹی ہے؟ کیویں سچی نہ ہوئے؟ کوئی لال کھجوروں سی سگل کہہ دے کوئی لال کھجور یارا لال کھجور ہو سی او کل جی تو کی سونا پوری ضرور ہو سی. یہ ہو سکتا ہے سونا محبوب بولے کیویں ہو سکتا ہے؟ حب الدنیا راس کل خطیہ، نبی کریم سرکار نے فرمایا دنیا دا پیار ساریاں برائیاں دی جڑ. کی میں ایک مثال چ دینا سمجھاون واسطے گل ذرا غور نال سمجھنا. لخت جگر نالوں بھی کوئی شے ود ہوندی لیکن بڈھی نو کی بندا ہے؟ اپنے اس یار دے آکھے تے جڑا نسا کے لے جاندا ہے پتر دا گلا وڈی جاندی ہوندی. تے کسے طرح جا رہی سی نا تے بچہ رو پیا تے نال والے آکھیا اینو مار چا ایتھے یہ تے شور پیا پاندا. اس گلا گھٹ کے تے نال ٹر پئی. وہ اگوں کچھ عقل والا سی کچھ اودے چکل پھردی سی ہالے انہیں اس بڈھی دا چا انگوٹھا یعنی گلا گھٹیا. اس آخیا نام مراد ہے جڑی اپنے دے نہیں اپنے جمے دے نہیں بنی میرا کی بنے تو میرا کتوں بننا ہی میری کتوں بنے گی جدو تو اپنے لختے جگر دی نہیں بنی ہے. یہ جڑے بیلی رات نو منہ ڈک کے سڑکاں تے کھلو رہندے انہاں نو کیڑی شکل آ رہی ہوندی؟ بولو تے صحیح. یہ دنیا نہیں کھلا رہا ہوتا اسے بہیمان دنیا کھلا رہا ہوتا ہے. پیسے دی ہرس پئی ہوندی جے رات نو سن مارے تے اسے پیچھے جے دھی دا سودا کرے تے اسے پیچھے. ہاں نہیں کرتے دھیاں دا سودا نک کڑیے کما کے لایا جے اون دی عزت دی چادر جیڑی ہے اونوں پردے تو باہر کڈ کے لایا ہونا تے اسے واسطے لایا ہونا. اور کیڑی شے جدوں یہ شے ختم ہو جاوے دنیا دی محبت نہ ہوئے تے مڑ تے بندہ اپنی عزت وال جڑا میلی اکھ ویکھنا ہوندی اکھ کڈ لیندا ہے کہ نہیں کڈدا. میں موٹی جی مثال سے دینا. مثلا مسلمان دی دھی بہن واسطے حکم ہے جدو مر جاوے کفن دے 5 کپڑے دے دینے. کنے 2 چادر ہوندیاں نے، ایک قمیص ہوندا ہے، ایک دامنی ہوندی ہے، پھر سر تے دوپٹہ ہوندا ہے. کنے کپڑے ہو گئے؟ 5 مسلمان دی دھی بہن واسطے. لیکن ایمان نال دسیا جے اج جیوندی دے کنے کپڑے نے؟ میں پاک پتن شریف پاک پتن دے ضلع تقریر کردا سا پیا جٹ دے بندے بیٹھے سن. میں کہ کیوں بیلی ہو اج کل جیوندی دے کنے نے؟ ایک وچ جٹ بولیا ہوندا 1.5 کپڑا رہ گیا مولوی جی. ایمان نال دسو صحیح آنا پیا کہ غلط آنا پیا؟ میں تانوں پہلو آکھیا گل صحیح ہوے تے سر ماریا جے نہیں تے سر ماریا جے نہیں. کیونکہ ساڈی قوم نوں سر مارنا ہی آوندا. ایک بندہ سی اونے رچ نوں چا سکھایا سر مارنا. ان برخا پوا کے لے گیا کپڑے دی دکان تے دکاندار نو کہن لگا میری بڈھی بیٹھی ہو تے مینوں 20-25 تھان دے نا میں بخا کے آنا. وہ ساڈا بسم اللہ چکو جی اس پانڈ بنی تے موڈے تے رکھی تے ہن اونے تے سکھایا سی نا سر مارنا. دکاندار نے پوچھا بی بی جی کتھے گیا ہے؟ بابا جدو چیر لنگ گئی نا تو واپس کتنے ہونا سی انہیں آخیا بی بی بابا اینی چیر ہو گئی ہے تہاڈا سر دا سائیں کتنے گیا؟ اس مڑ اس 2-3 باری یہ کیتا نا. اس آخیا کھانا یہ خراب ہوے سر مار دی بول دی کونی بھائی ویکھاں دے صحیح وچ ہے کیڑی بلا. انہیں برخا چایا تے وچوں نکلا رچ
وہ تے جناب دکان چھڈ کے تے نس پیا ہاں جی پچھوں وہدا سی پیا بیلی بھائی ہوں نسیا جاتا ہی وہ بڑیا تے انہیں پانڈ ایک ہور چک لی یہ بلیا جی سائیاں رچ نو سر مارنا سکھایا سی نا سانو بھی ایویں سر مارنا ہی سکھایا گیا جس کنجراں دی فلم لگی ہوگا تو مڑ سر ماشاء اللہ جی کوئی جھوٹ بولے تا بھی سر مارنا ہے جی سچ بولے تا بھی سر مارنا ہے مگر نہ اس سر نو ایویں نہ ماری جاتا ہے سر دا جڑا رب رکھیا ہے یہ اندر جے مغز ہوے تے اینو اسی جگہ تے جھکا جتھے جھکن نال ملدا ہے وفا قربان جاواں توجہ فرما اللہ دیا بندے آؤ اج ڈیر کپڑا لے گیا ہے مڑ میں آخیا میں کہ جد جیوندی جو 5 کپڑے وچ نہیں رہندی تے ڈیڈے چائی پھردی مڑ جد مر جاوے اینو ضرور لکاونا کی خیال مری نو مڑ 1.5 کپڑے سٹیے کے مینوں ایک آندا مولوی جی عورت مر جاوے غیر بندہ منہ ویکھ سکدا میں کہ نا مری دا نہیں ویکھ سکدا جیوندی دا ویکھ سکدا یہ ساری عقل کہ ماری اکبر الآبادی فرماؤں ہے نا بے پردہ کل جو آئی نظر چند بیبیاں اکبر زمین میں غیرت ملی سے کڑ گیا آندا میں ویکھیا نا بڑیاں جاندیاں سن مسلمان دیاں بے پردہ منہ کھول کے ہن دے منہ تو بھی بڑا کچھ کھلیا ہوندا نا اس ویلے تے منہ کھول کے جاندیاں سن پیاں تے میں تے آکھے غیرت ملی ہے سی غیرت مند بندہ ہوندا میں تے ویکھ کے زمین وچ گڈ گیا میں مر تاں گئے اوے ساڈی تھی پہ جاندی میرے ورگے بغیرت ہون تے او تے مڑ اڈیاں چک چک کے ویکھدے نے وکری پچھی دیا وہ ہور دی ویکھدا ہے پیچھے ہوندی نو ہور ویکھدے ہاں یہ اصول ہے میرے کملی والے فرماؤندے نے تساں پاک دامن رہو تہاڈیاں گھر دیاں وی پاک دامن رہن گیاں مصطفیٰ دا فرمان ہے افو تعف نساؤکم تساں پاک دامن رہو تہاڈیاں عورتاں پاک دامن رہن گیاں تساں اپنے والدین نال نیک سلوک کرو تہاڈی اولاد تہاڈے نال نیک سلوک کرے گی ذرا آکھیا سبحان اللہ باہر صورت میں روپیہ کرنا اللہ دیا بندیا دنیا دی محبت ساریاں برائیاں دی جڑ دے آخرت دی محبت ساریاں اچھائیاں دی جڑ تے جس جگہ تے دنیا دی پیار تے محبت دی تعلیم دیتی جاوی نا سمجھ لوی وہ ساری برائیاں دا مرکز ہونا ہے اور جس خانقاہ درویش دے کول آخرت دی محبت سکھائی جائے سمجھ لوی ہر نیکی اتھوں ہی لبنی ہر خیر اتھوں لبنی ادب بھی اتھوں لبنا ہی ادب خدا دا اتھوں لبنا ہی مصطفیٰ دا اتھوں لبنا ہی صحابہ دا اتھوں لبنا ہی ولیاں دا اتھوں لبنا ہی ماں پیو دا اتھوں لبنا ہی بڑے چھوٹے دا اتھوں لبنا ہی ہاں جی جناب والا سارے آداب بھی اتھوں لبن گے اخلاق بھی اتھوں لبن گے انسانیت اتھوں لبے گی ہمدردی اتھوں لبے گی ساریاں چنگیاں صفتاں اسی در تو لبن گیاں جس در تو آخرت دی محبت لبے گی جتھے درس ہوئے نا تھے ٹکر لبن دا اے درس ہوئے کہ گلیاں ہو جان سنجیاں وچ مرزا یار پھرے اجرے شاہ مقیم دی ایک جٹی عرض کرے تے وہ آکھے بس میں مر جا ساری دنیا تے ہر شے میرے کول آ جاوے تے سمجھ لے سیدھا ٹکر اے جناب سمجھ لے تے میری جیوندی جہنم ہے او بندہ جیوندا ہی جہنم ہے خدا دی قسم کر کے آنا اس کول انسانیت دی ہوا بھی کدی نہیں آ سکتی انسانیت دی ہوا اس بندے کول آوے گی جڑا بندہ ظاہر باطن میرے کملی والے دا نمونہ بنیا ہوئے اس واسطے علامہ اقبال ایک گل کیتی ہے ہائے اساں درود شریف پڑھنا نعتاں پڑھنے آنے نہیں کریے درود یہ وہ مگر ساڈا اندر تے نہ ظاہر رنگ ہوندا مصطفیٰ دا نہ باطن رنگ مصطفیٰ دا ہوندا تے اقبال کلندر لاہوری فرماوندا ہے فرماتا چوں بنامی مصطفیٰ خانم درود از خجالت آپ میں گردد وجود اقبال فرماؤں ہے میں جدوں کملی اقبال فرماؤں نے جدوں میں کملی والے تے درود پڑھنا وا میرا جسم شرمندگی دے نال پانی پانی ہو جاتا ہے کیوں اکھ عشق میں گوید کے محکوم غیر سینہ تو از بتا مانند دیر اندروں عشق آواز دینا ہے اوے اقبال تیرا تے سینہ جڑا ہے وہ مندر بنیا پیا ہے اینا دنیا دے بتاں دے نال تینوں کی ملے گا وہ جویں اقبال فرماؤندے نے نا
جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں؟ قربان جاواں، توجہ فرماؤ، اقبال فرماؤندے نے عشق کہندا ہے او جھلیا پہلا اپنا ظاہر باطن مصطفیٰ دے رنگ چ رنگ دے، مڑ ایک بار جو درود پڑھے گا وہ بھی مصطفیٰ دی بارگاہ وچ قبول ہو جاوے گا۔ پہلا رنگ محمدی چڑھا، رنگ وہ صحیح کسے آخیا ہے؟ کوئی نہیں رہن دیو، یہ ون سمنیاں جنساں اس دنیا چ ہے نے، ہاں جی یہ کوئی نہیں، ایسے دنیا سرزمین دے کیکر بھی ہوندے نے، گلاب دے پھل بھی ہوندے نے، کوئی کنڈے لاندے نے، کوئی کچھ کردے نے، کوئی دھتورے، دھتورا جنس جیڑی ہے نا ان کا کم ہے شتونگڑیاں وانگو ٹاں ٹاں مٹاں، تے جیڑا بندہ ذرا ہوئے نا جس نو اللہ نے بنایا ہوئے گلاب دا پھول اون دے نال بیٹھو کہ چنگی خوشبو آنی شروع ہو جائے، ذرا آکھو چا سبحان اللہ۔ ہاں یہ کوئی سہ جنساں نے ساڈے اندر، ہاں جی کئی آخر فلماں والے جڑے نے وہ جھوٹ والے بیلی، تین پتہ ہے نا وہ جنہاں نے وہ دنیا دی محبت تے پیچھے اپنا ایمان اج ویچیا ہوندا ہے، وہ جویں اونوں آندے جان اوویں کردا جاندا، اونوں آکھنے اس بڈھی نو ماں بنا لے، وہ آندا ٹھیک ہے جی، اگلی فلم میں دھی بنا لے، وہ آندا ٹھیک جی، اگلی فلم میں چنو ووٹی بنا لے، وہ آندا ٹھیک ہے جی، اونوں اگلی مشوکا بنا لے، آندا ٹھیک جی، لاکھ لانا پہ ایمان نال دس جنوں ماں آکھیے مڑ مشوکا بنی کریے، میری گل نہیں سمجھا؟ وہ بول تے صحیح، تے جدوں تیرے میرے سامنے ہر ویلے ایہو جے منظر رہنے نے تے مڑ ساڈے کوئی شرم آیا رہنی ہے؟ ہر شاید جھوٹ، مولوی ایک جھوٹ بولے نا، ایک جھوٹ مولوی صاحب، مولوی مسیح تے نہیں رہ سکتا، یہ پیچھے نماز ہوندی نہیں، وہ جھوٹا مولوی کل جھوٹ بولیا تے جھوٹاں دا ڈبا 20,000 دا خرید کر کے گھر چ لایا ہوں۔ فلم تے ڈرامہ آندے، یہ ڈرامے دا مطلب کی ہوندا؟ آندے نہیں فلانا بڑا ڈرامے باز ہے کہ نہیں آندے؟ معلوم ہوا یہ مطلب ہی جھوٹ ہے، اور باقی خون بناوٹی جناب گولی تے بندے باہر رومن گے پے، نام مراد مکالا ملی کھڑا کسے تباہی نہیں پھیری، وہ خون بناوٹی، وہ کلاشن کو بناوٹی، وہ جیڑی قوم چلی تصویر پاگل ہوئی بیٹھی ہوئے، انہیں کیوں محمد عربی تو منہ نہیں پھیرنا؟ مینوں قسم وحدہ لا شریک دی، جس قوم نال وحدہ لا شریک مولا خیر دا ارادہ فرماوے، دونوں جہاناں وچ رحمت فرماوے، انہوں سچ نال پیار ہو جاندا ہے، محمد عربی دا حبدار ہو جاندا ہے۔ مینوں ایک مسئلہ پوچھتا کہ مولوی جی یہ دسو جھوٹا مولوی ہوئے تو پیچھے نماز ہو جاندی؟ میں کہ جی جو پچھوں لین ہی جھوٹیاں دی لگی ہو تو مڑ ہو جاتی جی، وہ ضرور وہ جو فرشتے جھوٹے نے امام جھوٹے ہونے، سچے نے امام سچے ہونے، پچھوں جھوٹے ہونے امام سچا ہوئے نہیں کھلو سکتے۔ امام مسلم نماز پڑھائی سی، جھوٹے سن کھلوتے سن، او پہ جانا وہیں پہ جانا وہیں پہ جانا، معلوم ہوا سچیاں دے امام سچے ہوتے ہیں، تے اے بھی تے سارے کام جھوٹ، اے بھی تے دنیا دی محبت ہی کراؤندی ہے نا۔ اللہ فرماوندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماوندا ایمان والےو تواڈے تے روزے فرض کیتے نے جویں پہلیاں دے کیتے سن، کادے لئی یا مولا لعلکم تتقون، اس واسطے کیتے جے تاکہ پرہیزگار بن جاؤ۔ یا مولا روزے دا پرہیزگاری نال کی تعلق ہے؟ بزرگ فرماوندے نے جدوں اے ٹھڈ رجدا ہے اس لیے ہاتھ پیر ایک بندے دا بدن بھکھا ہوندا ہے، گناہاں دی بھوک نوں لگ جاندی ہے، اے پھر منہ ماردا ہے ہر پاسے، تے جدوں اے ٹھڈ بھکھا ہوئے تے پھر اے بدن رجیا ہوندا ہے گناہاں تو، پھر کسے پاسے منہ نہیں ماردا۔ خدا دی قسم کر کے آنا تائیں اللہ دے پیارے جناب جڑے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے اپنے نفس نو ستھرا کیتا ہے، سال سال انہاں لوکاں نے کئی سال جناب جنگلاں دے اندر رہ کے انہاں بھوک برداشت کیتی ہے، پیاس برداشت کیتی ہے، کیونکہ نفس بے ایمان کسے خنجر تے چھری نال نہیں مردا، اے مردا ہے تے بھوک دے خنجر دے نال مردا ہے، پیاس دی چھری دے نال مردا ہے۔ اینوں نیندرا دینا پیندا ہے، جنہاں اینوں بے قرار رکھیا جاوے، جنہاں اینوں بے چین مولا دی خاطر رکھیا جاوے، انہاں اے جناب والا ستھرا ہوندا تے مردا ہی جاندا، جنہاں اینوں سکون دتا جاوے گا تے قرار دتا جاوے گا، انہاں اے فرعون بندا جاوے گا تے بندیاں دا برا
دا سوچے گا، انساناں دا گلا کٹن دا سوچے گا، اے جناب والا حیوان بن کے تے رب نو بھلا دے گا۔ مینوں وحدہ لا شریک دی قسم ہے، اس واسطے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم دے جننے بھی فقیر درویش ہوئے نے، جننے بھی مومن ہوئے نے، جنہاں نے دنیا نو انسانیت دے درس سکھا دیتے نے، وہ نہیں سکھائے نے جنہاں نے اپنے ٹھڈ نو اپنے آپ نو خالی رکھیا ہے، انہاں کملی والے سرکار دی شریعت مطہرہ دے آپ نو چلایا ہے، پھر اس نفس نو ماریا ہے، اس بھڑے نو ماریا ہے، اینو بھوک دے نال تے انیندراں دے نال ماریا ہے انہاں لوکاں نے، تا جا کے خدا دی قسم او دنیا نو سکون دیندے نے جڑے آپ بے سکون رہندے نے، اور جنہاں راتاں نو آپ بے سکون رہنا ہے۔ حضرت سیدنا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ قربان جاواں جنہاں دے دور خلافت دی مثال بنی ہے، حدیث روایتاں دے اندر ہوندا ہے حضرت عمر بن عبدالعزیز خلیفہ وقت سن، ہاں جی جناب جدوں آپ بادشاہ وقت بنے تے جناب بکریاں تے جناب بگیار جڑے نے او لوکاں دے کٹھے چردے پھردے کھاندے پھردے ہوندے سن، ہاں جی بگیار منہ نہیں سی مار سکدا ہوندا بکری نو۔ ایک دہاڑ ہویا جدوں آپ دا انتقال ہو گیا، دنیا تو رحلت ہو گئے، بکریاں دے چروایا نے ویکھیا بگیاڑ بکری نو سنگوں پھڑ لیا ہے، کہن لگے لگدا ہے عمر بن عبدالعزیز فوت ہو گیا، حضرت عمر دا دوترا فوت ہو گیا ہے، جے وہ جیوندا ہوندا تے نے منہ نہیں سی مارنا۔ ہائے ہائے ہائے، اور واقعی اللہ دی قسم کر کے آنا کہ جانور پچھان دے نے، جڑا اپنے رب نو پچھانے نا اونوں سارے جانور پچھان دے۔ ہاں من خاف من اللہ خوف اللہ کل شیء منہ، کملی والے فرماؤندے نے جڑا رب تو ڈردا ہے نا اللہ ہر شے نو اودے تو ڈراوندا ہے، تے جڑا رب تو نہ ڈرے دنیا دی ہر شے تو رب اونوں ڈراوندا ہے۔ حضرت کس میں تانوں موٹی جی گل سمجھانا ہے، سخی سرور ہوئے نے تیرا غازی خان دے علاقے وچ، آپ دی زندہ کرامت ہے، کونجاں جاندی ہون نا کونجاں تے تھلے کھلو کے آکھو کونجاں نہیں کونجاں سرور پیر سخی دا پھیرا پائی جاؤ، وہ اوتھے ہی طواف شروع کر دیندیاں۔ ہن آزما کے ویکھ لے، میں تے ہزاراں وار آزما، ایک بار نہیں، اسی دریا دے کنڈے تے رہن والے لوگ ہاں، ہزاراں وار اساں ایویں چھیڑ خانی کرنی، کونجاں لنگنا اساں آکھنا کونجاں نہیں کونجاں پیر سرور سخی دا پھیرا پائی جاؤ، خدا دی قسم کر کے نہ اوتھے کھلو رہنا، جنہ چر اساں بند نہ ہونا انہاں اگاں نہ جانا۔ کی جانور کیوں پچھانی کھڑا ہے؟ اس واسطے کہ اے رب نو پچھانی کھڑا ہے۔ ہائے ہائے ہائے، پچھانن والی شے نو پچھانی کھڑا ہے، جدی پچھان رکھنی سی اصل اونوں جو پچھانیا سو تے خدا ہن انہاں نو آکھی کھڑائی شاباش پچھان۔ اوے حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ دن نو فیصلے کردے رہنا، رات ہونی وہ کپڑے لا کے رکھ دینے، دن والے کپڑے لا دینے، ایک بکریاں پیڈاں دے والاں دا جبا رکھیا ہویا سی، اس جبے نو پا لینے، گل دے اندر سنگل پا لینا، آخنا مولا کریم مجرم تیری بارگاہ وچ آیا اینو معاف کر دے۔ پہلا مجدد حضور دی امت حضرت عمر بن عبدالعزیز ہے، پہلا مجدد حضرت عمر بن عبدالعزیز ہویا۔ یہ حال ہے، قربان جاوا خدا دیا بندیا، میں جن بھی صحابہ دی زندگی تابعین تبع تابعین ولیاں دی زندگی دا مطالعہ کیتا ہے، مینوں ایہی نظر آ جائے کدی روندا ہے پیا، کدی اتھرو پیا وگاندا ہے، کدی سجدے وچ پیا ہے، ہر ویلے ڈردا ہی پھردا ہے، مگر اج اساں ویکھنے ہاں میں جنوں ہی ویکھاں وہی میرے وانگو آندا میں جنتی ہاں، میں بخشیا وا، میں حضور دا عاشق ہاں۔ یہ سارے کم جڑے اساں یہ گلاں کرنے پے اوے کافراں دیاں تری سنتا طریقیاں نہیں، حضور دے آمن تو پہلا کئی انج دے کافر گزرے جڑے آپ نو جناب والا ایویں سمجھدے سن، وہ آندے سن اساں اللہ دے دوست ہاں، اساں نبیاں دی اولاداں وا، سانو کی ہونا ہے، اساں بخشے بخشوائے ہاں۔ ہاں جی انہاں دے طریقیاں تے اساں چل پے، مینوں کملی والے دے صحابہ دا طریقہ ہی کوئی نظر آیا ہے، او بیلیو ہمیشہ مولا تو ڈردے ہی رہا جے۔ جس قوم برباد ہونا ہوگا نا وہ سمجھتی اسی جنتی ہیں، جدے رب رحمت فرمانی ہوئے اس ہمیشہ مولا تو ڈردے ہی رہندے نے، کی پتہ جہنم جانے کہ جنت جانے، کردے بھی سارا کچھ نہیں، یاد رکھنا میری گل۔ ہاں آلہ حضرت بریلوی رحمت اللہ علیہ کوئی ہے گل کرنے والی کہ اس مائی دے لال دے کول بھی کوئی نیکی رہی ہونی ہے؟ آپ دے بارے حضرت صدر الشریعہ مولانا امجد علی صاحب بارے شریعت دے مصنف آپ تے شاگرد نے فرماؤندے نے آلہ حضرت دی بارگاہ وچ ساری زندگی دنیا دا ذکر نہیں چھڑیا، میں کہنے لگا جی بادشاہ جا رہا سا ٹیکس لے تقریر کرنے واسطے تے نال باہو قسم دے بندے بیٹھے سن، کہ مول صاحب دنیا تے مسلمان نو چھڈن دا حکم تے نہیں، میں کہ جی بالکل تساں دنیا چھڈن دا مسلمان دے دنیا چھڈن دا تساں مانا نہیں سمجھدے،
کی میں کیا پہلی شاید اسلام آندا ہے مسلمان دنیا ہاتھ چ رہے دل چ نہ آوے. ایک دوسرا ناجائز طریقے نال کماونا لعنت ہے. تیسرا ناجائز کم تے لاونا لعنت ہے. تین چیزاں اسلام آکھدا ہی. وہ نال ایک بیٹھا سی آندا جی گل تے اوتھے ہی آ گئی. ناجائز طریقے نال جدوں نہیں کماونی تے مڑ گزارے والی ہونی ہے نا. آلہ حضرت فاضل بریلوی جڑا سارا کچھ کر گیا دنیا میں جے عشق رسالت دیاں مثالاں دنیا وچ پہ ملدی. وہ آلہ حضرت فرماؤندے نے کریم اپنے کرم کا صدقہ کریم اپنے کرم کا صدقہ لئیم بے شرم کو نہ شرماؤ تو اور رضا سے حساب لینا تو اور رضا سے حساب لینا رضا بھی کوئی حساب میں ہے. شرماوی تو کسے ہو رضا کو حساب لوی میں رضا بھی کسے گنتی چاہے یا مولا میرے کو کی حساب لینے میں تو حساب آندے نے گنتی یا مولا میں تو کسے گنتی چی کوئی نہیں. جڑے آندے جنہ سارا کچھ کر گئے نے جنہ دے دنیا تو رحلت کرن لگن تے استقبال مصطفیٰ فرما. غازی علم دین شہید نو ویکھ سونے دے نام تے دنیا دی محبت کٹی سنا تے سونے دی جو محبت پائی سو تے چھال موت دے گھر چ ماری سو. کیونکہ فاسق ساڈے ورگے موت تو ڈردے نے کتنے موت دے گل لگتے ہیں پر عاشق دا کم ہوتا ہے. فاسقاں دے کول موت آپ آندی ہے عاشق خود موت دے گل پہ جاتا ہے. آ جا نہیں پھر آ جا سرکار دے نام تے. مقتل کی طرف اب چلتے ہیں اے موت تیرے لب چوم کے ہم مقتل کی طرف شوق نال کہہ دے مقتل کی طرف اب چلتے ہیں اے موت تیرے لب چوم کے ہم مقتل کی طرف اب چلتے ہیں اے موت تیرے لب چوم کے ہم لے جام شہادت پیتے ہیں ساقی کی ادا پہ جھوم کے ہم لے جام شہادت پیتے ہیں ساقی کی ادا پہ جھوم کے. جنواری ہوتی ہے سرکار ہوتے وہ آدھے نے کچھ بھی نہیں کیتا تے اساں جو مکالا ساری زندگی ملیا ہوندا ہے نے بخشے بخشو ہے جنت ساڈی پکی جے جہنم جانا تے مولوی کیا بات اگے مولوی جی جنت ساڈے واسطے تو جہنم جانا تے تو جانا ہے کہ تو جان دے جاؤ اساں تے مڑ جاہل اساں کدے جانا جہنم. میں کہ واہ جی تے ہن پتہ لگا کہ جنت جان دا طریقہ ہے جاہل رہو کی رہو جاہل رہو تے جو مرضی ہوندا جے کر گزرو جن مکالے مل سکتے ہو ملو تے مل کے سیدھا جنت جاؤ. میں کہ واہ جی واہ یہ تو مینوں تے یہو جہا 1.25 لاکھ نبیاں وچوں کوئی نبی نہیں پیا دسدا جڑا انہاں آکھے بھئی جہل رہو تے جنت ملے گی. تے ہن کوئی نواں نبی کھڑو جڑا آکھے لو بھی بیلی ہو جو مرضی ہوندا جے کرو تے سیدھی جنت جے نہ 1.25 لاکھ نبی ایک ہی تعلیم دیندے نے. اللہ فرماندا ہے وما ارسلنا من رسول الا ليطاع باذن اللہ. مزہ نہیں آیا گونج پہ جائے سبحان اللہ. اللہ فرماؤں ہے میں جن بھی نبی رسول بھیجے نے انہوں دا مقصد صرف یہ سی تاکہ اللہ دے اذن دے مطابق انہوں دی گل منی جاوے انہوں دے حکم منیا جاوے انہوں دے پیچھے چلیا جاوے. رب آندا میں تو رسول بھیجے اس واسطے نے میرا تو مقصد ہی ہوئی ہے. یہ تسا اور مقصد اپنی طرفوں گھڑی کھڑے ہو گے کہ میں رسول بھیجنے سیدھا تسا مکالا ملو تے رسول تانوں جنت لے جان گے. یہ تہاڈا مقصد ہے. اللہ دا میں رسول بھیجے اس واسطے نے جویں آکھن اونج چلو گے تے جنت تہاڈی ہوے گی. بیلیا تینوں اے روزہ جڑا اس رکھنے ہیں نا رکھاں گے اس تے شرائط بڑے نے ہر حکم شریع دے شرطاں تے آداب نبی پاک دی شریعت نے واضح کر دیتے ہیں. لیکن سانو سمجھ نہ ہوئے تو مڑ اور گل ہے. اے سرکار دا روزہ مبارک دی حکمت تے ہوئی ہے تزکیہ نفس گناہاں تو بھوک دی وجہ نال بندہ دا نفس کمزور ہوئے تے پھر بندہ گناہاں تو بچے. تے اس دے اندر ہور بھی حکمتاں شائع نے کہ جے تو
رمضان دے مہینے وچ ایک ٹائم دی نہیں کھانا ہے تے گزارا کر لینا ہے نا تے مڑ ان چکریا کر کھا امیرا یہ ہوئی گزارا ہی سمجھ لے تے سال پورا وچوں بچا کے تے اللہ دے غریب بندیاں نوں دیا کر مہینہ گزارا ہو جاتا ہے تے باقی سال نہیں ہو سکتا گل سمجھنا ذرا ہوں یہ واسطے شرطاں کی نے موٹی جی شرط ہے عام روزہ تسی اسی سمجھنے ٹھڈ بھکھا ہوئے کھانے پینے تے صحبت تو تین چیزاں تو بچیے تے کی ہویا روزہ تین چیزاں تو بچنا یہ واسطے شرطاں اگوں یہ نے کہ حرام کم شریعت دے بے حیائی غیبت گلا انہاں ساریاں تو بچے تے پھر روزہ ہے جس دا اجر ہوے کہ انا اجزی بہی رب فرماوندا ہے میں بدلہ دیاں گا خود فرشتیاں نو نہیں آکھنا تساں دیو میں خود جزا دیاں گا اس بندے نو جیڑا بندہ روزہ میں وانگو رکھدا ہے پر بے حیائی دے سکرین بھی ویکھدا ہے تے جناب تگڑ بگڑ بھی کری آندا ہے رگڑ بگڑ بھی کری آندا ہے سٹی آندا جو آندا ہے پیا کھائی پی آندا ہے تے نہیں ویکھدا غریب دا مال تے نہیں ویکھدا حلال تے نہیں ویندا حرام ایہو جا بندہ جیڑا نبی پاک سرکار دی شریعت دے حرام کیتے کما تو نہیں بچدا حضور خود فرماوندے نے اس بندے نو بھوک پیاس تو سوا کچھ نہیں لبدا قیامت نو اجر رب دی بارگاہ وچوں اینو نہیں ملنا میرے سامنے میں حدیثاں پڑھاں تے وقت لگ جاوے گا بیہقی شعب الایمان پئی حدیث دی کتاب مشکات شریف دیکھ لے بخاری شریف دیکھ لے سیاستہ دیکھ لے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار شام دا ٹائم ہویا دو بیبیاں روزہ رکھیا سی تے انی بھوک پیاس انہاں نو لگی پئی وٹ پیاں کھان حضور دی بارگاہ وچ بندہ بھیجیا حضور سانو اجازت دیو روزے افطار دا ٹائم ہو گیا آپ نے فرمایا انہاں رکھ انہاں نے روزہ کدوں حضور انہاں تے رکھیا ہے فرمایا حلال تے رکھیا سی حرام تے کھولیا حضور کیویں فرمایا آپس وچ بیٹھ گئیاں نے تے جو گلے سن اوکے کیتی لگی آئیاں نے نہیں فلانی انج نہیں فلانی بڑی نام را دیا فلانی بڑی انج اتری جا اون تے گلے گوانڈنیاں آنڈنیاں دے کر کر کے نا تے فرمایا انہاں اپنے بہناں دے کھادے نے گوشت حضور گوشت کھا لے نے فرمایا ہاں انہاں نو جا کے آکھو گا الٹی کرن الٹی کیتی تے کالا گوشت انہاں نکل آیا منہ وچ دوواں فرمایا اے گوشت کھادا نے اپنی بہناں نے بلیا یہ روزے دیاں شرطاں نے کہ حرام تو بچ بھوک پیاس تے جڑا حلال گل سمجھنا حلال تو بچ کے تے روزہ بنیا کھڑا ہے روٹی کی ہے حلال ہے کہ حرام پانی یہ ساری چیزاں حلال حلال تے چھڈی کھڑا ہے تے حرام نہیں پہ چھڈنا حیرت آتی ہے سانو رب وحدہ لا شریک دے ایک حکم دے پیچھے انہیں آخر روزہ رکھو بھائی روزہ رکھو روزہ رکھیا حلال دتا چھڈ مولا دے آکھے وہی رب پہ آندا حرام چھڈ تے وہ نہیں بچڑ تے روزہ کیسا عجیب یا اے حکم کیویں منی کھڑے ہیں یہو جا روزے والے بندے نو قیامت نو روزے نہ رکھن دے اوتے پھڑیا تے نہیں جانا لیکن ثواب نہیں لبی ثواب اسے بندے نو اجر اسے بندے نو جنت اسے بندے نو جزا اسے بندے نو جیڑا بندہ نبی پاک سرکار دے دسے ہوئے حکماں تے چلے تے حرام کماں تو بچے یہ نہ بھی ادھر روزہ رکھی کھڑا ہے تو سویرے سویرے حمام وچ بڑھ جاوے کی ہے جا کے ذرا کروڑ کے منی تاکہ صفائی ہو جائے یہ صفائی تیرے ایمان دی منہ دی صفائی نہیں صدقے جاواں اس منہ دی صفائی تو جڑی حضور دی سنت نعوذ باللہ صاحب پی ہوندی ہے تے اے سمجھی کھڑا ایسا صفائی پی ہاں جی اے ایمان دی صفائی بے لیا صفائی ہے سی تے حضرت صدیق اکبر دے منہ مبارک دے اور صفائی ہے صفائی ہے ہاں میں تے آنا منہ کوڑے کرکٹ نالوں بھی پیڑا ہے جڑا اے سمجھے میں داڑھی مون کے صفائی پہ کرنا جو لوگ صبح روزہ رکھتے ہیں روزہ کھولنے کے بعد پھر فلمیں ڈرامے اور گانے وغیرہ سنتے اور گاتے ہیں ان کے بارے میں کیا حکم ہے وہی تو دسن دیا بھی بھوکے مرن ڈے ویکھے نا تیرے سامنے جو حدیث پاک سرکار دی ایک نہیں میں کئی سنا سکنا وا لیکن صرف ایک ہی حضور دی سرکار دی حدیث پاک سنا دینا میرے کملی والے سرکار نے فرمایا اذا لم يدع الصائم قول الزور والعمل به والجهل فليس لله حاجه في ان يدع طعامه وشرابه فرمایا جدوں روزے دار بندہ جھوٹی گل نہ چھڈے جھوٹ تے عمل نہ چھڈے جہالت نہ چھڈے فرمایا اس دے روزے دی اللہ نو کوئی لوڑ نہیں دوسری حدیث فرمایا رب قائم حظو من القيام السحر ورب صائم حظو من الصيام الجوع والعطش فرمایا کئی رات
رات نو کھڑے ہو کے عبادت کرنے والے ایسے ہوندے نے جنہاں نو سوائے جناب جاگن تو کچھ نہیں لبدا، اور کئی روزے دار ایسے ہوندے نے جنہاں نو روزے تو سوائے بھوک پیاس تو کچھ نہیں لبدا۔ ہاں جی وہی بندے نے جڑے جناب والا چھڑدے نہیں برائی، ہاں جی رب سونے دے جناب حرام کیتے کماں نو ویکھی جاندے نے پے کری جاندے نے پے۔ ہو جائے بندے خدا دی قسم کر کے آنا جناب رات نو جاگن تے رب دی بارگاہ وچ ستے ہی ہوندے نے، جاگے نہیں ہوندے۔ اور میرے نبی دی شریعت تے عمل کرن والا خدا دی قسم رات نو سو ہی جاوے مولا او دی مڑ وی عبادت لکھدا رہندا ہے۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضرت علامہ مفتی کو علامہ چشتی صاحب۔ کیونکہ ایک جاگن پر جاگ نہ جاننی اتے جاگ دے آئی ستے ایک ستیا جاوا سل ہوئے ایک جاگ دے آئی مٹھے کی ہویا یارا کھگو بولے جڑا لئی دئی سا وہ پٹھے واہ نصیب اتنا دے باہو واہ نصیب اتنا دے باہو جنہ خو پریم دے جتے ایک گل پہلی آ جی میں سمجھاؤنا پیا انہوں سمجھ آئے گی جنہوں قبر یاد جنہوں قبر دا کوٹھا یاد ہے نا ساریا جیلوں تو سخت جیل ہوئی ایمان کسی جیل تو نہ ڈر اس جیل تو ڈر جنہوں کوئی موری مولا نہیں ہے کیوں بھی چھڈ دیا بیلی رج گئے جی آ بیلی آدھے نے چھڈ دو تھی آدھے بولو ہے جڑے اگے بیٹھے جی ہاتھ کھڑے کر اچھا انہیں سمجھا بھی جڑے اگے بیٹھے اچھا اچھا اکے یعنی تنگ ہوئے بیٹھے جے جڑے اچھا اچھا لنگر ٹھنڈا ہو رہا ہے ہاں ٹھیک ہے دو تر دن رہ گئے روزے رکھن ٹھڈ پار لو پھر اگے بھوکا رہنا ہاں ہنے پار لو خدا کرے ساڈی دوزخ بھری جاوے آخو آمین بڑا بڑا دوزخ ہے نا مراد ہاں یہ جدا پر گیا نا اوندا بیڑا تر گیا یہ پر جاتا ہے صرف این واسطے چاہیے حضور فرماؤندے نے مومن ایک آندر وکھان وچ پڑتا ہے تو کافر ستے پڑتا ہے ستے آندر پڑتا ہے جیڑا بندہ اس نبی پاک سرکار جنہوں اپنے قبر دی فکر پی جائے اوندا پر جاندا ایمان نال ہاں نہیں پڑھتا ہے دوزخ تے صرف اس دا نہیں پڑھتا جنہوں صرف یہ دنیا یاد ہے کافراں وانگوں انہوں کوئی پتہ نہیں مار کے بھی جانا ہے نا مراد نو بھی کی بننا ہے اوتھے حساب کتاب ہونا ہے عذاب ہونا ہے کہ نہیں ہونا ہاں جی اکھے جیوندے کی جان یار راز مویاندا اے تایو جانے جو مردا اتے خرچ لونی دئی گھر دا ایک وچھوڑا اے ماں پیو بھائیاں اتے دوجا عذاب قبر دا واہ نصیب اتنا جڑا وچ حیاتی مردہ
صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل